اباب سی وقار جس طرح حضور علیہ الصلوۃ والسلام دی شان اور مقام دا مقابلہ کوئی نبی کوئی رسول نہیں کر سکتا، یار قرآن مجید دا مقابلہ کوئی الہامی کتاب نہیں کر سکتی۔ اور تھوڑے ذہن وچ خیال آسی کہ تورات حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہوئی، انجیل حضرت عیسیٰ علیہ السلام تے نازل ہوئی، زبور حضرت داؤد علیہ السلام تے نازل ہوئی، لیکن قرآن مجید لیکن کوئی کسی کتاب دا صرف نبی حافظن امتی انہاں چوں کوئی حافظ نہیں۔ تورات دے حضرت موسیٰ علیہ السلام تے حافظن، لیکن امت دے وچ کسے نے اتنی پاور نہیں، کسے نے اتنی طاقت نہیں کہ وہ تورات نو یاد کر سکے ہا۔ انجیل دے حضرت عیسیٰ علیہ السلام تے حافظن، لیکن امت دے وچوں کسے نے اتنی استطاعت نہیں کہ وہ اس نو یاد کر سکے ہا۔ زبور دے حضرت داؤد علیہ السلام تے حافظن، لیکن امت دے وچوں کوئی شخص بھی زبور نو نہیں یاد کر سکا، لیکن اے میرے آقا دا معجزہ، میرے آقا دا کمال ہے کہ میرے آقا خود بھی حافظن اور امت دے وچوں لکھا لوگ بھی حافظ۔